السلام علیکم جی، لکھاں درود نبی پاک تے اوہناں دی آل تے۔ گیس دے جنے جنے بل آئے نیں، ایہہ بل تارن توں بعد کوئی بندہ ایہہ نہ سوچے کہ میں بچ گیا واں۔ بجلی دیاں بلاں لئی تساں تیار ہو جانا وے۔ بجلی دیاں بلاں دا جیویں دا سیف ٹیرف یونٹ کر کے اک ایہناں نے سکیم بنائی اے نا، اوہدے چ جیہنے 200 توں تھلے یونٹ بالنے نیں نا، اوہنوں 3-4 ہزار روپیہ بل آوے کرے گا۔ جیہدا 201 یونٹ وی ہو گیا نا، اوہدا 7000 توں بل کراس کر جاوے کرے گا۔ ایہناں نے، نگران حکومت نے، کسے بندے نوں کوئی دسنا پچھنا نہیں ہوندا۔ ایہہ اک ایہناں نے اپنے کھان دا چج بنایا اے کہ نگران حکومت کسے نوں وی کوئی گل دسن پچھن دی پابند نہیں، نہ ہی جان توں بعد کوئی حساب دے گی۔ ایتھے اگے جا کے ایہناں نوں جیویں دا حساب دینا پئے گا نا، اونج دا حساب کسے دا نہیں ہونا ہے۔ ایہہ ساڈے نگران وزیر اعظم صاحب جیہڑے نیں، اوہناں نے سانوں آکھیا جی، آہ صرف مہنگائی اے تھوڑی جیہی، باقی کجھ نہیں، صرف مہنگائی اے۔ او بھائی، مہنگائی سارا کجھ ہوندا اے۔ ہن توں کی چاہنا ایں کہ کلے کلے گھر وچ ایٹم بمب ڈگے تے توں فیر راضی ایں؟ ایہنے سانوں انج ہی دھیانے لائے آ وے تے اسیں انج ہی اپنے ملک توں بے خبر ہوئے آں کہ جیویں اک فوجی جنگ تے گیا سی نا، تے 3-4 مہینیاں بعد اوہنے اپنے گوانڈھی نوں لینڈ لائن تار والے فون تے فون کیتا تے اوہنوں پچھیا کہ کی حال اے ساڈے گھر دا؟ اوہ بندے نے اوہنوں آکھیا کہ باقی تے سارا کجھ ٹھیک اے، صرف تہاڈا کتا مر گیا اے۔ فوجی آکھیا، کتا کیویں مر گیا اے؟ اوہ بندے نے آکھیا، جی اوہنے اوہ تیرے مرے گھوڑے دا گوشت کھا لیا سی تے انج کر کے اوہ مر گیا اے۔ فوجی آکھیا، مطلب کہ میرا گھوڑا وی مر گیا اے؟ اوہ بندے نے آکھیا، یار اوہ گھوڑا تیرا جیہڑا اوہ بھکھ دے نال مر گیا اے۔ فوجی آکھیا، بھکھ نال کاہدے توں مر گیا؟ میں تے آہ پچھاں جا کنے پیسے گھر گھلے سن۔ اوہ گوانڈھی نے فون تے ہی اوہنوں آکھیا کہ اوہ پیسے تے تیری ماں مر گئی سی تے اوہدے کفن تے لگ گئے سن، اوہدا کفن دفن کردیاں۔ اوہ فوجی آکھیا، اوئے بیڑا غرق ہو، میری ماں وی مر گئی اے؟ اوہ گوانڈھی نے آکھیا، لے، اوہ ماں تیری تیرے نکے جیہے منڈے دا دکھ ہی نہیں برداشت کر سکی تے مر گئی اے۔ فوجی آکھیا، مطلب کہ میرا منڈا وی مر گیا اے؟ اوہ بندے نے آکھیا، لے، اوہ منڈا اپنی ماں توں بغیر کیویں، تیری زنانی توں بغیر کیویں زندہ رہ سکدا سی؟ فوجی آکھیا، اوئے میری بیگم وی مر گئی اے؟ اوہ بندے نے آکھیا، یار، تہاڈے گھر دی چھت جو ڈگ پئی سی تے فیر ساریاں مرنا ہی سی، اونج پریشانی والی کوئی گل نہیں، باقی سارا کجھ ٹھیک اے۔